التماس سے دعا. بسم اللہ الرحمن الرحیم. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. اللہم سخر لی فی قلوبہم بنی آدم بحق خاتم حضرت سلیمان بن داود علیہ السلام. اجورنا و اجورکم بمصائب الحسین علیہ السلام. یا لیتنی کنت ما اہم فافوز فوزا عظیما. یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم. اللہم علی خمستن بحق مظلوم حر البلاء الا حاتمہ. المصطفی والمرتضی وابناہما والفاطمۃ الزہرا سیدۃ النساء العالمین. السلام علیکم یا ابا عبداللہ الحسین علیہ السلام بحق باب الحوائج شہزادہ علی اصغر علیہ السلام من عندک مددی برحمتک یا ارحم الراحمین. اللہم صلی علی محمد و آل محمد. خاندان زہرات بلند آواز نال صلوات پڑھو. گلن خیل علیہ. جس بندے نو خالق کائنات نے زبان عطا کیتی ہے وہ بندہ بولن دی طاقت رکھدا ہے. صلوات اس بندے نو آندی ہے. سارے بندے صلوات انج پڑھو جویں اے گھرانہ لائے کے صلوات ہے. عظیم اجتماع ہے. ملک دی سالانہ عظیم مجلس ہے. دعا ہے مالک تسا سارے دی عبادت قبول فرماوے. بانیان مجلس ملک رفیق صاحب انہاں دے عزیزاں بھائیاں دے پرخلوص صفے ادا خرچ اخراجات نظر نیاز مالک اپنی بارگاہ وچ قبول فرماوے. اے علماء دی دھرتی ہے. علماء دا مسکن ہے. اس فضا دے وچ علماء دی صدا گونج رہی ہے. اے او مقدس مقام ہے جتھو پیام زینب نشر ہوندا ہے. ملک رفیق صاحب حکم دیتا ہی کہ کسے بتے اے قبول نہیں کیتا کہ میں امام باقر دی شہادت پڑھا. کیونکہ تابوت آنے شہادت پڑھ سی آخری بندہ یا جس نے تابوت برآمد کرانا ہے او پڑھ سی. اگر اجازت ہووے 8 مجتہداں دیاں کتاباں دے حوالے صفحے نمبراں دے نال امام باقر دے ظہور دی ایک جھلک وکھاواں. مجلس تو بعد نہیں ایسے مقام تے جتنی دیر میں پڑھنا ہے اگر کسی نے حوالے دی ضرورت ہوے بے شک کھڑا ہو جائے. 8 مجتہداں دیاں کتاباں صفحے نمبر حوالے میں لکھا دے ساں. اس تو اگا مزید اگر اس مطمئن ہونا ہوئے تو میں ایک دس ایسا وہ عالم کتھے جمعے کتھے پلے کہندی دعا نال انہوں علوم آل محمد نصیب ہوئے. اس تو وعد کہ میں زیادہ ذمہ داری نال نہیں پڑھ سکتا. لفظ میں سید پہلا آخر ہیں ممبر حسین تے توانو گواہ رکھے آل محمد نو گواہ رکھے جو کچھ علم دی خیرات زہرہ دی دھیدے دروازے تو میں سید نو عطا ہوئی. اگر آج میں کنجوسی کرے سا 10 منٹ ہی تو میں بارویں دا مجرے موسا تے جے دے موج زبان ہے تے ہاتھی اٹھا سکتا ہے تے بولن دی طاقت ہی رکھ دائے او پہلی 70 تے اگر نہ بولے تو او بارویں دا مجرے موسی. لاؤں میں پہلا پیادا یکم رجب 57 ہجری بروز جمعہ صبح نماز دا وقت مدینہ دا شہر محلہ بنی ہاشم پاک زہرہ دا پاک ویڑا چوتھے امام دا گھر سین ام عبداللہ دی مقدس آغوش عصمت. گلن خیل علیہ ایسی مقدس متاہر پاکیزہ ماں دے پاکیزہ گود دے پاکیزہ فلک تے زین العابدین دا چان محمد باقر شبیہ محمد بن کے تلو ہے. شاباش شاباش شاباش. تہاڈی زندگی ہوے حسین دی ماں تہاڈے تے راضی ہو. میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں حسین دی ماں تہاڈے تے راضی ہو. میں نو بحکم بانیان 10 منٹ وقت ملیا. میں 9 منٹ اج ممبر چھوڑنا چاہنا. آ گئے ماں دی جھولی اچ بی بی امام محمد باقر نو ہتھاں تے چاڑا پیشانی چوں
پیشانی چون کے بھی مسکرا کے فرمایا محمد باقر آ گئے گلن خیر والے میں ہر چہرے دی تلاوت کر رہا ہوں کئی بندے زبان بند کر کے بیٹھے نہ ہاتھ اٹھے نہ زبان ہلی میں سید حکم ناکسا جیڑا بندہ اگلی ستر تے ہاتھ اٹھا سکتا ہے ہاتھ اٹھاوے جیڑا زبان ہلا سکتا ہے زبان ہلا نماز شب وچ مصلی تے بہ کے میں سید ہر اس آزادار دے حق وچ دعا کرے سا جیڑا اگلی ستر دی قیمت سمجھ کے سن کے تے بول کے مینو دے سی بی بی پہشانی چمی محمد باقر آ گئے امام مسکرا کے فرمائے دے نمبا اللہ دی ضرورت واسطے آرشتے رہے ہیں دین محمد دی محافظت دی خاطر تو آڑی جھولی ہے جا گیا بولو جے لفظاں دے قدردان بیٹھے ہو میں بسم اللہ کروں میں بسم اللہ زندگی میں حسین دی ماں تہاڈے تراضی تہاڈیاں زندگیاں میں حسین دی ماں تہاڈے تراضی ہو یہ ماحول جنت نہیں بن گیا میرے بعد دو ملک دے بادشاہ ذاکر اصغر بھائی سردار اصغر خان بلوچ اور قاری القصائد رتن بھائی تشریف فرما ہے بس زیادہ تو زیادہ پانچ یا سات منٹ اپنا سبق سنا کے ممبر اپنے بھائیوں دے حوالے جد امام نے یہ گل کی تھی اللہ دی ضرورت واسطے عرش تے نانے دے دین دی محافظت دی خاطر تہاڈی جھولی ہے ظاہری طور تے چاند لمحیاں دے امام باقر بی بی فرمایا باقر تو بھی عرش تو آئے تو بھی عرش تو آئے تیرے تو پہلے چاند آسمانی صحیفے اترے انہوں نے علم رکھ دیں کیڑا علاج کرا اس بندے دی زبان دا جڑا اگلی ستر تے نہ بول سکے چاند منٹا دے امام باقر فرمایا لما حکم کرو تورات سناوا پچھلے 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 تھوڑا جا گیا ہے تورات سناوا انجیل سناوا زبور سناوا قرآن سناوا بی بی فرمایا امام باقر ایک کتاباں تیرے تو پہلے نازل ہو چکی ہیں جس بندے دے عقیدے نو مغز علی دا زنگ نہیں لگا بندہ سر چاوے فقیر سید دا سبق سنے ایک کتاباں تیرے تو پہلے نازل ہو چکی ہیں امام فرمائے حکم کرو تا آدم دی توبہ قبول سناوا جڑے بول سکدے ہو جڑے بول سکدے ہو تا سر نہ ہلاو آدم دی توبہ قبول سناوا یونس بن متا نبی دا مچھلی دے پیٹ وچ ورد سناوا ابراہیم دی اگ گلزار سناوا موسیٰ دا کوتور سناوا نوح دی کشتی دا کنارہ دساوا اس لئے بی بی فرمایا محمد باقر اے واقعات تیرے تو پہلے رونما ہو چکے اللہ جانے کیسی ہیں مامان تے کیسے یہ پتر فرمایا دے اما تو سہی آکھنا چاہتے ہو میں ایسی بات سناوا جڑی پہلے دنیا تے نہ آئی ہوئے ہاں امام باقر ارادہ تئی ہوئے فرمائے نے بات نانی خدیت القبرا ہوئے دادی زہرا ہوئے نانا مصطفیٰ ہوئے بابا لا فتا ہوئے تواڈی عطا ہوئے میری منشا ہوئے اللہ دی رضا ہوئے اگر تسا حکم دیو اے تھائی تواڈی جھولی ہے جے سم کے معاشر تک آون والے حالات لوح محفوظ تو پڑھ کے سناوا سارے سارے بولو جیو چار تو پانچ منٹ ٹائم باقی رہ گئے نامے منٹ جو میں ممبر چھوڑنا ممبر بھراوان دے حوالے کر جدہ امام نے گل کی تھی گزشت اور اندہ حالات لوح محفوظ تو پڑھ کے سناوا بی بی حیران ہو کیا تھی امام باقر ایک گزشتہ اور آئندہ حالات تو واقف ہیں گل گھٹ بنے سمجھے امام فرمائیں گے میں واقف میں جاننا بی بی فرمایا کیویں جاننا ہے جیڑا بندہ ہون زبان دے ہوندے سر ہلے سی میرا ہاں ڈکسی کیویں جاننا ہے امام فرمائیں گے اس وجہ تو جاننا جا آتا مٹی مٹی چاہی پانی پانی چاہی میری جد نور اس لئی اللہ دی تسبیح کر رہا ہے آخری چار منٹ نوکری تمام بی بی فرمایا اگر تیری جد نور آدم تو ہی پہلے آؤ اس میں آدم تو ہی پہلے ہے دنیا تک کیویں آئے میرا خیال ہے گل تواڈے اتو گزر گئی کیونکہ پہلے تا آدم نبی دنیا تے آئے نا تے امام باقر تسا پے فرمیندے ہو جو میری جاد دا نور آدم تو ہی پہلے اللہ دی تسبیح کریں دا امام فرمیندے ہیں دساوا جو میری جاد دا نور آدم تو پہلے کتھے آئی دنیا تے کیویں آیا جیڑے بندے زد کیتی بیٹھ رہے ہونا تک نہیں بولنا کنٹرول کریا ہے نہیں بولنا فقیر سید دینا اگر میں حقیر دیئے محنت بانی مجلس اور میرے ذاکرین بھراما تو لے کے آخری حلالی تک ہر ازادار دا دامن پکڑ کے جنجھوڑ کے آنکھیں بول فقیر سید دینا پھر میری محنت نہیں رکھنی میں حقیر دی محنت نہیں رکھنی جنہوں بولنا آدھا مجلس حسین چبنوں قیمت دے وے بی فرمائے دیئے تیری جاد نور اگر آدم تو پہلے ہائی
دنیا تک کی میں آیا ڈسا. امام فرمائے نمہ یاد رکھو سب تو پہلے خالق کائنات نے اس دنیا تے آدم نبی نو بھیجیا چار میں آخری چار میں جو وعدہ کیتا اسے ممبر چھوڑنا اور میں وعدہ پیا کرے نا میں سید ایک کتابی علم نہیں جڑا میں بیان پیا کرے نا اے او چیزاں جڑیاں پشت در پشت نسل دا نسل سینہ بسینہ امام علی نکی تمہیں نصیب ہوئی ہیں. ہن سن امام فرمائے سب تو پہلے خالق کائنات نے اس دنیا تے آدم نبی نو بھیجیا. آدم نو خالق نے دو بیٹے عطا کیتے حابیل اور قابیل. قابیل نے خلاف قانون قدرت حابیل نو قتل کر دیتا خود اعلان بن گیا. پھر خالق نے آدم نو دو بیٹے عطا کیتے شیس اور یافس. یافس چھوٹا ہا شیس وڈا ہا. جڑا چھوٹا ہا یافس اے دے گھر بحکم خدا قوم جنات جو ایک جنن ہی آئی جن دا نام منزلہ ہا. فرمایا جڑا وڈا ہا شیس اس تے رسالت تے پیغمبری آئی. اے دے گھر بحکم خدا ایک جنت دی حور آئی جن دا نام جنت دے مقابلہ بھی رہا دنیا تے نام نزلہ رکھا گیا. فرمایا اما یاد رکھو میری جد نور کہ نبیوں نے ہر مانے رہے میں یہ سلو بچنا ہر نبی دی مقدس پہچانی اچ منتقل ہوندا ہویا ٹن بائی ٹن آدم تو میرے دادے علی تک کیویں آیا ڈساواں بھی فرمایا ڈسا ہن کنٹرول کریا جے نہیں بولنا. امام فرمایا یاد رکھو سب تو پہلے آدم آدم تو شیش شیش تو کنان کنان تو ملاحیل ملاحیل تو الیارت الیارت تو اخلو یعنی حضرت ادریس ادریس تو متوشلہ متوشلہ تو لمک لمک تو نور نور تو سام سام تو ارفقشد بیٹھے ہو یا بھاگے گئے ہو. ارفقشد تو عابر عابر تو فالق فالق تو ارگو ارگو تو شارق شارق تو ناخور ناخور تو طارق طارق ابراہیم ابراہیم تو اسماعیل اسماعیل تو کیدار کیدار تو حمیسہ حمیسہ تو نبت نبت تو یوشعب یوشعب تو عبد عبد تو عدنان عدنان تو مات مات تو نزار نزار تو مزر مزر تو الیاس الیاس تو مدرکہ مدرکہ تو خزیمہ خزیمہ تو کنانہ کنانہ تو کسا کسا تو غالب غالب تو لوئی لوئی تو فیر فیر تو عبد مناف عبد مناف تو ہاشم ہاشم تو عبدالمطلب عبدالمطلب طارق تو عبداللہ فرمائے عبداللہ تو محمد تو ابو طالب تو شیعہ دا پیر علی نالانا.